اپنے ایمان نال جگہ دا مولوی قبر سات مان مٹی چوک ویچ لینا پتلے جائے کپڑے نہیں ملتا اج کل یہ اپنے مرضی کی گیٹی اٹھی لائی خیر منگے ہو سارے مسلمان منگے ہو نا اللہ کا قرآن سپارے سونے نال آئی نمبر تو لے کے اسی تک ویک لو یہ سونے قرآن کوئی حافظ بیٹھا ہے کہ جی قرآن کھول سے نا جا کے ویک لے ساڈے تے اعتبار نہ کریں کیوں اسی آخر ہاں تو مولوی اس واسطے مولویوں دا خطہ چھڈ اللہ دے قرآن دے پیچھے اللہ دے سوالے پندا اللہ تاں تے اللہ فرماندا ہے میرا پیغمبر محمد رسول اللہ جے ہوئے انسان ایمان نال قلب دے اندر داخل ہو گئے بن کے رہنا چاہیے Come on.
نماز دیکھ جب مسئلہ بال سمجھ آ رہے اللہ مثال دیتی مثال دے کے مسئلہ ایک مسئلہ میرا پیغمبر محمد Thank you.
من
شرک کم ولا جو نبے ہوگا مثل خدی اندر اس آیت مبارک دا روپے رباب تفصیل کے اندر نہیں جانا کیوں جے وقت بڑا تھوڑا ہے اللہ کے جی فرما دے ہیں جڑے جڑے لوگ اللہ نو چھوڑ کے غیر اللہ دی سر پکار کر رہے ہیں غیر اللہ نو سد مار رہے ہیں قبر والے دی سر پکار کر رہے ہیں قبر دے جا کے اس نو سد مار رہے ہیں باویں چھوٹا ہوئے تے باویں وڈا ہوئے باویں اشی ہوئے تے باویں کچھ ہوئے جڑا بھی ہوئے اللہ دی فرما دے جڑے جڑے لوگ اللہ نو چھوڑ کے باویں نبیاں نو سر پکار والے ہیں باویں ولیاں نو سر پکار والے ہیں باویں چھوٹے نو سر پکار والے ہیں سڈ مارن والے ہیں باویں زمین والے نو ہیں تے باویں اشی نو ہیں تے باویں پرچے نو ہیں اللہ کہیں فرماندا ہے او تہاڈی سر پکار سن سکدے نہیں تو صحیح تمہارا مارا ہر جا تو سننا تے جاننا ہے کہ نہیں کہتا ہے اللہ دی صفت ہے تو سیوا ہو کی صفت بات اللہ کی فرمایا میرا سونا پیغمبر اے دے نبی نقصان دے مالک نہیں ہو سکدے جنہاں دی تساں سر پکار کر رہے ہو تہاڈا تے اے ذہن بنے ہویا ہے تساں انہاں دے اوپر امیداں رکھی ہوئی ہیں نقصان دے مالک
خدا دے مولا دے رسول بن گئے کہ یہ جھوٹی بات اتے دکھا چشمہ جاری ہو جا رہی ہے اتھائیں میٹھے پانی دے چشمہ اے مجھے لگتا کی تو تا حضرت مولا دے رسول بن گئے ورنہ بننا واسطے یار نا مگر اللہ دے پاک پیغمبر نے انہوں نے کیا جواب دیتا بھائی جی چاہیے تو پوچھو میں محمد کو مذاقہ کر رہا ہوں میرے پاس دے رہا نہیں ہے پھر آتے ہیں اے دس کہ شام دے محل دے سر کس قسم دا کھانا پکی ہوئے پیچھوں کھانا کیڑی شہر ہو رہی ہے کس قسم دا کھانا پکی ہوئے نظر پاک پیغمبر نے فرمایا اے میری صفت ہے سفت ہے تو کہ نہیں سفت ہے آج بغیر کون ہے بات آدھے ہیں یہ جب قرآن پڑھ دوں نا یہ سارے میں ڈالی ہے مسلط اختیار کر کچھ دودھ اللہ کچھ مل کے وقت گزارنا کیا کری جائے اے قرآن لے جا چڑھ جا سارے سامنے اور تجھ کی تک سما ساری اکھیاں دے سامنے آسمانوں تے چڑھ جا اے قرآن نال لے کے جا اتھو ہو ساری اکھیاں بس نو قرآن لے کے جس لکھے ہوئے ساری چیزیں حلال چھوٹی جانی بڑی جانی سارے چلیے ملیے ختم شتم سے کول چھوڑ یہ لکھے ہوئے تا ایسا منسا ہے ورنہ منتے اللہ نے پاک پیغمبر فرمایا بھائی یہ میرے وقت کے اندر اللہ نے پاک پیغمبر نے اس موقع پہ آ کے اپنے آج بھی اعلان کیا مگر اللہ نے پاک پیغمبر ہی نہیں فرمایا اوئے ٹھہر جا اوئے تیری اکھاں اٹھائیاں تینو میں اگلا دے جی راج کر دیا تو کہہ دے نال کے اللہ کر دے اذن کے نہیں اسی کبھی ٹی وی اچھا کرو نا ٹی وی دے دیو جو او جے لی پیو جو مت کرنا سنے پہلے اصلی پیو ہوندے تے جے تو انہاں دی گلاں آویں نا سامنے تے وا تو جے لی پیو مری جے لی اللہ مانے اس طرح کے باہر اللہ دے پاک اور ہمارے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مگر اللہ دے پاک پیغمبر نے اپنی آج دا اعلان کیتا اے چیز میرے وقت دے اندر میں تے آج دا میں کمزور ہوں شاہ زور ہے تو ٹھیک اللہ دی ذات ہے میں تے بھائی کمزور ہوں کمزوریاں انسان دے تے جنا شاہ زوریاں اللہ رحمان دی تے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا قل سبحان ربی هل كنت إلا بشرا رسولا جڑی چیز سا میں محمد کو مطالبہ کر رہا جڑا کچھ سا میں محمد کو سمجھ رہا میں محمد وہ چیز نہ وہ چیز میں محمد سے ڈر نہیں ہے کھوٹیوں کھڑا کرنا تے کھڑیوں کھوٹا کرنا اے میں محمد اتحاد کے اندر نہیں ہے قل سبحان ربی هل كنت الا بشرا رسولا میں تے کمزور انسان میں محمد دے ہاتھ دے اندر اے چیز آئی بالکل انہاں چیزاں دا اختیار نہیں ہے اپنے نے سوال کیتا اللہ دے پاک پیغمبر نے جگہ جگہ تے زمین اتر رہ کے اپنی کمزوری دا اعلان کیتا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم زمین اتر رہ کے اپنی آنکھ دا اعلان کر رہے
اللہ کریم فرماتا ہے میرا سونا پیغمبر تو تے ایران کیتا ہے جنگل کے تے آکھے یا قرآن سبحان ربی حل کون تو الا بشر رسول تو اللہ کریم نے فرمایا اے میرا سونا پیغمبر جڑا تے تو ایران کرنا یا اج دی دا او تے موقع دیتا ہے جو اس دے بدلے اللہ کریم فرماتا ہے ساڈا بھی تے ذمہ داری بن لیے ساڈا بھی طاقت بن ہے اس دے بدلے اصل ایمان کوئی چیز دے بارے تو تے آکھیا زمین تے رہ کے میرا سونا پیغمبر اور سبحان ربی حل کون تو الا بشر رسول اس دے بارے اللہ کریم فرمایا سبحان الذی اسرا اللہ
اللہ کے یہ فرمایا میرا سونا پیغمبر دوارا فہنا لکا سکرت ایک موقع دے حضرت آدم علیہ نبینا علیہ السلام جدو اللہ کریم نے جنہ دیا دیا کتنا عرصہ گزر گیا سالہ سال گزر گئے اکھاں جو آسمان ختم ہو گئے میاں بیوی جنہ جدائیاں پہ گئی اتنے اللہ کریم ناراض ہوئے کہ اللہ کریم نے حضرت آدم علیہ السلام جسم کو ایک ٹکڑے ہی رہا لے اتنے اللہ کریم ناراض ہوئے کیونکہ اللہ پاک پیغمبر حضرت آدم علیہ السلام کے سامنے اللہ کے فرمانے بارا پانا